السلام علیکم جی۔ اج اسیں بابا گرو نانک دی دھرتی توں تہاڈے نال گل مہاڑ کر رہے ہاں تے اج بھیل انٹرنیشنل طرفوں جیہڑا نا اوہ بہت سارے ایتھے اج اسیں ادیب، شاعر، نثر نگار تے محقق تے ریسرچر جیہڑے نیں اوہ ایتھے اکٹھے ہوئے نیں تے اسیں جیہڑا ایہہ موقع جیہڑا جانیا، غنیمت جانیا تے ساڈے نال اج جیہڑی مہان ہستی نیں تے اوہ جیہڑی ہے عاشقاں دا اوہنوں ضلع وی آکھیا جاندا ہے، میری مراد ہے چناں عاشقاں دی۔ تے اوتھوں جناب ساڈے نال ساڈے متر جڑے نیں، پروفیسر نیں، تعلیم نال ایہناں دا تعلق ہے، اپنی نویں پیڑھی نوں تعلیم دی جیہڑی ہے نا روشنائی اوہدے توں آگاہ کر رہے نیں، اوہناں دے دل منور کر رہے نیں۔ تے میری مراد ہے جناب پروفیسر محمد ریاض نون صاحب۔ تے ریاض صاحب، ایہہ دسو کہ تسیں ایہہ تعلیم دا جیہڑا پیڑھی اٹھائی ہے، نویں جیہڑی ساڈی پیڑھی ہے، اوہنوں تسیں ایہہ سارا کجھ پڑھا رہے ہو، تے ہن تک دیاں تہاڈیاں جیہڑیاں نیں اچیومنٹاں اس تعلیم توں علاوہ کی نیں؟ الحمدللہ جی، میں ہک چھوٹا جیہا تہاڈے سامنے نمائندہ۔ میرا ماسٹر پاکستان سٹڈی آف جغرافیہ چ، ایم فل میرا جغرافیہ ہے۔ ہاں جی۔ اور کچھ کتاباں دے مصنف ہاں، کچھ درسی کتاباں دے۔ اس توں علاوہ اللہ تعالیٰ نے مینوں سب توں اہم جیہڑے ہک نعمت عطا کیتی ہے، اوہ قرآن مجید دا قلمی نسخہ۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ قلم دوات نال تحریر کیتی۔ کی ہو سکدی ہے؟ تحریر کیتا اور درس و تدریس نال ہک نجی ادارے توں پنجاب گروپ آف کالج وابستہ۔ اس توں علاوہ سیر و سیاحت دا کافی شوق ہے۔ ماشاءاللہ۔ اور بلوچستان دے خاص طور تے مہمان نوازی، سندھ دے خوبصورت علاقے، گھمن پھرن دا ہی شوق ہے جی۔ اور پیشہ میرا بیسیکلی ویسے زراعت ہی ہے۔ اچھا۔ تے بس ایہہ میرا مختصر۔ اچھا ریاض صاحب، دسو، تسیں پورا کہندے کہ سانوں سیر و سیاحت دا شوق ہے تے اسیں مختلف علاقیاں چ جانے ہاں، تے ایہہ دسو، سب توں علاقہ جیہڑا پاکستان ساڈا سارا سوہنا ہی ہے، لیکن اس دے باوجود تہانوں کیہڑا علاقہ جیہڑا اوہ سوہنا لگا؟ ویسے تاں اپنا گھر سب توں خوبصورت ہوندا ہے۔ ہاں جی، اپنا دیش کشمیر۔ اپنا دیش جی، لیکن پاکستان دے سارے خوبصورت ہن علاقے ہن، لینڈ سکیپ سارے دی ہے۔ اگر تسیں کسے the historical دیکھنا ہو یا فیر کوئی کلچرل دیکھنا ہے، یا اس توں علاوہ شمالی علاقہ جات بہت خوبصورت ہن۔ اور سندھ دے صحرائی علاقیاں دی ہک اپنی چاشنی ہے۔ بلوچستان دے کوہ سلیمان دے، انہاں دے پہاڑی علاقیاں دی ہک اپنی خوبصورتی ہے۔ جی ہاں۔ ہر علاقے خوبصورت ہن، ہر علاقے اچھے۔ لوک، علاقے ساڈے خوبصورت ہن، ماشاءاللہ، ہسدا وسدا دیش رہوے۔ تے لوکاں دے جدوں تسیں جاندے ہو، رویے کیہو جیہے ہوندے نیں؟ کمال، بہت، بہت، مختلف ساڈے ہے نا۔ بہت محبت کرن والے، تہاڈے جیہے مٹھے لوگ ملدے ہن، مہمان نوازی توں لطف اندوز ہوندے ہن۔ مقامی طور تے جیہڑے لوکل کھانے، فوڈ، جیہڑے دیسی کھانے، ہاں جی۔ روایتی قسم دے، اس توں علاوہ باقی مختلف قسم دی روایات ہن۔ اچھا، تسیں بلوچستان دی گل کیتی ہے تے اوتھے سجی کدی کھادے نا؟ بالکل، سجی کھادی ہے اور پتھر والی روٹی وی کھادی ہے۔ اچھا۔ ریت والی روٹی وی کھادی ہے۔ تے باقی بلوچستان دی مہمان نوازی کمال ہے۔ بالکل جی، میں وی بڑا عرصہ اوتھے 5 سال گزارے نیں، بڑے اچھے پیار کرن جی، کمال، بہت اچھے لوگ ہن۔ محبتاں کردے نیں۔ اور ساڈے ایہہ دیکھو ریاض صاحب، ساڈے ایریے دے جتنے وی لوگ نیں، اوہ سارے مہمان نواز نیں، محبتاں کرن والے لوگ۔ کمال ہن۔ خاص طور تے جھنگ دی زمین تاں دو دریاواں دی سرزمین ہے۔ جی ہاں۔ عاشقاں دی سرزمین ہے۔ ہیر رانجھا اور صاحبہ دا تعلق جھنگ نال ہے۔ سوہنی مہیوال دا تعلق ہے، بالکل۔ سسی مراد دا تعلق بالکل، بالکل۔ ایریے دے نال ہے۔ اور جھنگ ایک ایسا ہی خطہ ہے، اگر سائنس دی حوالے دیکھا جائے تے ڈاکٹر عبدالسلام دا ایک بہت بڑا نام ہے۔ تہاڈی جیہی شخصیات جناب جھنگ وچ موجود ہن۔ شکریہ۔ اور عاشقاں دی سرزمین، ایک رومانٹک سرزمین ہے، بہت زیادہ لوگ محبت کرن والے ہن۔ جھنگ دا لینڈ سکیپ وی بڑا خوبصورت ہے کیونکہ دریا ہن، جی ہاں۔ میدانی علاقہ ہے اور مغربی صحرائی علاقہ وی ہے۔ اچھا ریاض صاحب، ایہہ تسیں تے قلمی نسخہ اک لکھیا ہے، تسیں آن والی پیڑھی نوں قرآن نال محبت ہے، ایہہ قرآن نال محبت ہے، تے نویں پیڑھی نوں تسیں کی آکھنا چاہو گے؟ دیکھو جی، نویں نسل نوں دین نال محبت ضروری ہے۔ دین دی بنیاد قرآن ہے۔ بالکل۔ قرآن نوں سمجھنا، اس دی تعلیمات تے عمل کرنا بہت زیادہ ضروری ہے۔ ساڈے معاشرے چ قرآن دی دوری دی وجہ توں کئی بگاڑ پیدا ہو گئے۔ بالکل جی۔ اور ایہہ معاشرتی تقاضا ہی ہے اور کامیابی صرف قرآن مجید وچ ہی ہے، کیونکہ پاکستان ہی دیکھو، ایہدی بنیاد ہی دین اسلام دی ہی وجہ ہے۔ رکھی گئی۔ دو قومی نظریے دی بنیاد تے رکھی گئی ہے۔ لا الہ الا، نظریہ پاکستان دراصل نظریہ اسلام ہی ہے، تے نظریہ اسلام قرآن و سنت دی روشنی وچ۔ بہت شکریہ جی۔ ساڈے نال جھنگ توں جڑے سن پروفیسر محمد ریاض نون صاحب، تے اوہناں دا اسیں دھنواد کردے ہاں کہ اوہناں اپنے اتنے قیمتی لمحیاں وچوں، اپنے ایڈے اوکھے سوکھے ویلے چوں ساڈے لئی گل بات کیتی۔ تے میں سمجھنا کہ ریاض صاحب نے جیویں اپنا قلمی نسخہ لکھیا ہے تے ساڈی جیہڑی آن والی پیڑھی ہے، قرآن نوں محفوظ کرن واسطے اک بہت وڈا انیشیٹو ہے۔ تے سارے جیہڑی ساڈی آن والی پیڑھی ہے، اوہنوں قرآن نال محبت کرنی چاہیدی ہے، اپنیاں زندگیاں جیہڑیاں نیں اوہناں نوں سنوارنا چاہیدا ہے۔ تے قرآن ہے تے اوہدے وچ ہر قسم دا تہاڈے جیہڑے مسائل نیں اللہ نے رکھ دتے نیں، اوہدے توں تسیں روشنائی حاصل کر سکدے ہو، ہدایت حاصل کر سکدے ہو۔ تے ریاض صاحب، فیر میں تہاڈا دھنواد کراں گا۔ انشاءاللہ فیر کدی کسے پروگرام نال فیر اسیں تہاڈے گوش گزار ہوواں گے، فیر تہانوں اپنے مختلف جیہڑے ساڈے چاہن والے لوک نیں، تہانوں اوہ اسیں ملاواں گے تے اوہناں دیاں معلومات جیہڑیاں نیں اوہ تہاڈے سامنے رکھدے رہواں گے۔ تے فیر اگلے پروگرام تک ریاض چلن نوں دیو اجازتاں تے رب راکھا۔